14 محرم کو کوفے تو امام علی مقام دا سر مبارک روانہ تھے جڑے جڑے چوک دے سید سر رکتا گئے قرآن دی تلاوت اچھا بولو تو پکھیاں کو آنے بھول گئے پرندے نال اڑدے پوین روضۃ الشہداء کتاب دا مصنف لکھے نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک جنا نیزے تے سوارا آپ جڑی وادی چکراز کرنا پرندے اڑدے آن نال ٹردے آن آپ دے سر دا طواف کرے نا روندے روندے ول درخت دے ونج بانے روندے روندے درخت دے ونج بانے ایو سفر جاری رہے ایک ایسی منزل آئی جتھا دیگر دی نماز دا ٹائم تھے اتھا عیسائی پادری رہندا راہ بناندا اپنے گردوارے عبادت خانے تو بحری عیسائی عالم بیٹھے اون پرے کو ڈٹھے نور چمکدا آندا ہے قریب بن کے پوچھ دے لوگو اے کیندا سارے کئی ظالم آ کے حسین دا سارے اساں اکو قتل کیتا ہے اے امیر المؤمنین دے خلاف بغاوت وچ آواز بلند کرے نے موت کو شرم آدی میں عیسائیاں اساں عیسائیاں دا عقیدہ ہے جتھا عیسیٰ علیہ السلام دے جانور نے قدم لائے اساں نشان دی تعظیم کرے نے تسا کلمہ پڑھن والے مسلمان تھی کہ جڑی گردن کو محمد صلی اللہ علیہ وسلم کئی گھنٹے چمدا اکو کٹ کے بازار وچ پھرے دے ودے وے پادری آدھے اجرات ایو سر مبارک میں کو دیو مہمانی طور انہیں کئی اشرفیاں تے کئی دینار شمر کو دیتے رات کو انہیں امام حسین دے سر مبارک کو صاف کیتے آپ دی داڑھی مبارک جو کنگھی دیتی خوشبو لئیے ایک تھالج بند کر کے کار دی صندوق چ رکھ دیتے پادری آدھے میں دروازے تے بیٹھا ہمیں سچیندہ بیٹھا ہمیں تے ادھی رات جنا گزر گئی ہے میں کو تھوڑی جی نیند رہی ہے خواب دے اندر سونے نبی دی زیارت تھئی ہے فرمایا پادری آ میرے بچڑے دی قدر کیتی ہے میں محمد ٹر کے تے کو کلمہ پڑھاوانا امام حسین پاک نے کربلا دی شہادت دے بعد کڈا محرم دے بعد کہے کو کلمہ پڑھائے کیڑے کیڑے ویڑے کو رنگ لائے اچھا کو سبحان اللہ سیدنا امام حسین دا قافلہ ولاؤں تو روانہ تھے مامورہ دا شہر آئے مامورہ دا امیر جننا عزیز بن ہارون خواب پیا دے دائے آدھے خواب میں کو موسیٰ دے ہارون نبی دی زیارت نصیب تھئیے انہاں فرمائے سادہ امتیاں سادہ کلمہ چھوڑ دے باہر چلا من نبی دا نواسا کھڑی جا کے میں موسیٰ دا سلام بھی دے آتے سونے محمد دا کلمہ ہی پڑھ کربلا دے واقعہ دے بعد کیڑا واقعہ پیش آیا داخلہ شام کے کوا دن امام سجاد کی میں داخل تھے شام دی نگری اچھے اچھا کو سبحان اللہ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو آکے عزیز بن ہارون مامورہ دا امیر مامورہ دا سلطان سربرا آکے سلام دے دے کٹی ہوئی گردن جو میرے پیر نے وعلیکم السلام دا جواب دی عزیز بن ہارون کلمہ پڑھ کے مسلمان تھی گئے دے گزرے وقت ایو قافلہ والا روانہ تھی پی ہے عیسائیاں دی وسطی ایک قریب آئیے دمشق دے راہ دے ہوتے اتھا پیشی دی نماز دا ٹائم تھے روضۃ الشہداء دے اندر ایک کتاب دے آندا ہے پکھی رو رو کے جنہ درختہ دے ونڈ بانے آن ایک درخت لے ایک عیسائی نے اپنی دھی بیمارہ سمائیے جنہیں اکھی کوئی نہیں پھالے دی مریض ہے پیر اوندے ختم ہیں ہاتھ اوندے ختم ہیں نبی نئے لوث دی لوث ہے وہ خیال کی تے آپ مروے سی باغے سٹیں دا لگا گیا ہے حسین دے غم میں روندا ہویا پکھی اون درخت دی لڑی تے آ بیٹھے اتے پکھی روندا بیٹھا تلے بچی روندی پیا حسین دے غم میں روندا ہویا پکھی جنا تلے لتھے ایویں پیرا تے بیٹھے ہولے ہولے ٹردا نبی نی دے متھے جنن آ بیٹھے علماء فرمائیں حسین دے غم میں روان والے پکھی دی برک دی آج جو ڈٹھی ہے اچانک نبی نی دی اکھاں وچ گئی ہے دوے اکھیں روشن تھی گئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت حسین مولانا محمد اکرم میری صاحب اے کربلا دے بعد جڑا واقعہ پیش آئے او دا منظر بیان پیا کریں امام حسین دا قافلہ ٹرے کے کو رنگ لائے کے کو کلمہ پڑھائے ذرا میرے کیا کو سبحان
کتھائیں پادریاں کو صحیح کلمہ پڑھائے کتھائیں عیسائیاں کو صحیح کلمہ پڑھائے کتھائیں نصرانیاں کو صحیح کلمہ پڑھائے پاکاں دا سر مبارک جتھوں لنگت گزر دے گئے نا کو کلمہ پڑھیں دے گئے عیسائی دی بچی کلمہ پڑھ کے مسلمان تھی گئی ہے آکو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نواز پاک دے غم میں جڑا پکھی روندا ہویا اس نبی نے دے متھے تے آ بیٹھے اون دی حج جو ڈٹھی ہے حسین دے غم میں نکتی حج کلمہ پڑھائی گئی ہے جنت دیوائی گئی اچھی بولو میری کیسٹ متا کوئی مولوی سونے آکھتے پانی وچ کی میں شفا آ گئی نبی نہیں کی میں ٹھیک تھی گئی ہیں آکھ سکتے نا اللہ دا قرآن فرمینے ثم کلی من کلی ثمرات فسلکی سبل ربک ذللا یخرج من بطونها شراب مختلف الوانه فیہ شفاء للناس 14واں سپارہ اللہ دا پاک قرآن دسے نے ماکھی دیا مکھیاں رب دے حکم دی تابعداری کرن والیاں انہاں وچوں رنگ پرنگی جڑا شربت زہر تھی نے اے شہد کیویں بندے ماکھی کیویں بندی ہے اے ماکھی اڑ کے جنے اپنے گھونسلے تے آ باندھی چھتے تے آ باندھی سونے نبی دی ذات درود پڑھ دی ایندا اگل میٹھا تھی ویندا ماکھی دے کوڑے چوسے رس میٹھا سے تبدیل تھی وینن آکو ماکھی دا جڑا رس بن دے قرآن دے فیہ شفاء للناس او بیمارا کی تے شفا بن ویندے او شہد دا پانی بیمارا دے علاج پیا کریں دے تے جڑا حسین دے غم وچ روون والا پکھیا اون دی ہنج وچ بے نیاز ایویں شفا رکھ دیتی اچھا بولو تو صحیح ایڈو ارد گرد وستی والے کٹے تھی گئے جاون والی ماں دھی کو گلیں دی ودی اے رات جان دن ماما ہمیشہ ماما دھیاں کو پیار کریں دھی کو گلے دی ہوئی ارد گرد ہمسایا گل پچھت میری دھی گھر کہنی ہونی صحیح چپ کی تھی کھڑے سڑتا آ پیا باغچ بہانا بنے نے تیری دھی کو کوئی ڈین کھا گئی کوئی بگھیار بلا جا گئی اکا ودا جو میں علاج کر کر تھک پیاں آرام نہیں آیا وہ دھیاں تو نفرت کرنا کافرہ دا طریقہ ہے دھیاں دا حق کھاونا کافرہ دا طریقہ ہے آج بدبخت مسلمان جو جائیداد خاطر دھی پرنے دے نہیں کئیو جے ظالم بدبختین جائیدادی خاطر دھی دی شادی نہیں کریں دے متا مربع زمین دا نکھڑ ونے متا وراثت جو حصہ منگے بعد ایسے بد نصیب ہیں جڑے آدھے نہ دھی دی شادی قرآن نال کر دیتی ہے ظالموں سونے نبی دے متھے لگنے میں نبی دی شریعت کو مذاق نہ بناو آدھے اصل قرآن نال شادی کر دیتی ہے یاد رکھو جڑا حقوق العباد مجرم ہے نو دی نماز منظور ہے نو دا حج منظور ہے نو دی تسبیح منظور اچھا بولو توجہ ہے نا او وچ گناہ دے عمرہ گزری اتے داڑھی تھی گئی چٹی چوری یاری دا مال کھا کے عادت بن گیو مٹھی لٹی دی اجڑی دی ہر کئی ڈٹھی اگڑی دی کئی نہ ڈٹھی پرفیل میاں پتہ اولے لگ سی جنا آسی منہ تے مٹی اچھا بولو نا وڈے وڈے جگیردار ظالم لوگ زمینہ دی خاطر دھی کو پرنے دے نہیں بیوہ جو تھئیے 21 سال دی عمریں ول پرنایا نہیں مت جائیداد لوگ گھن ونجن آدھر ساڑے ڈاڈے بابے دا طریقہ آندہ پہ ساری اول آندھی پئیے ساڑے جڑے بیوہ تھی ونا سنی پرنے دے جڑی طلاق تھی ونے جیندی طلاق تھی ونے نہ پرنے دے ساڑا ڈاڈا نہ پرنے دا پر ڈاڈا نہ پرنے دا اور ہوش کر جوانا تے کلمہ اپنے بابے دا نہیں پڑھاتا ہے کلمہ سونے محمد دا پڑھے پتہ نہیں تیرے وڈ کہندا قبر کیا حشر تھیندا پیو سی جڑے تے کوئی ریت سکھا گئے ہیں تے کلمہ سارے نبی دا پڑھے نبی دی شریعت عمل کر سبحان اچا کنا سبحان میرے سونے نبی پاک دے صحابہ پاک شہید تھی نے انہاں دے گھر والے دوجی جا عدت دے بعد نکاح کریں سبحان اچا بولو نا اوے پاک بی بیاں نکاح کرے دیا آئے نا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی پاک گھر والی بی بی اسماء ہاں بی بی امیس پاک توجہ ہے بی
بی بی امیس اسما دی اما سین پہلے حضرت جعفر تیار دے نکاح وچ یعنی علی دی بھرجائی آئی جنا حضرت جعفر تیار شہید تھی گئے عدت دے بعد ای مئی نے نکاح ابو بکر صدیق نال کیتے جنا حضرت ابو بکر صدیق دی وفات تھی عدت دے بعد ہی بی بی نے نکاح حضرت علی شیر خدا نال کیتے معلوم ہوا بیوہ تھی ونے عدت دے بعد اوندا نکاح ڈوٹھی جا کرنا صحابہ دی سنت ہے اون نیانی دی عمر نہ گال اون دے جہاڑے زندگی دے نہ برباد کر ورنہ قبر دے اندر وڈا اوکھا حشر تھی سی ظالمہ دی لسٹ لکھی سے نبی دی سنت ادا کریں دا رہے رب رسول راضی تھی اچھا بولو تو صحیح جیڑی نیانی در تے بیٹھی بڑھی تھی گئی تیری نماز کدا منظور تھی سی میں عرض پیا کرے نام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے غم دے اندر جڑا پکھی روندا بیٹھا ہوں دے ہنجو ڈٹھین عیسائی بچی دے کی روشن تھی گئن ماں گلیں دی باغ دی طرف آئیے ایمیں دیکھے سامنے بچیاں دی پئیے ماں دا دل خوش تھی گئے بھج کے گئیے حیران تھی کہ جے میری بچڑی کپڑے تے میری دھی دے تو میری دھی کہنے دس میری بچڑی کو قتل کر کے تے دے کپڑے لہا کے چپا درو کیا دی میری اماں میں تیری ہوا دھیا اسین عورتہ دیئے اے گال نہ کر میری دھی پیرہ تو لنگڑی آئی ہتھا تو ٹنڈی آئی اکھی تو نبینا تیرا اکھی سونے ہاتھ ٹھیک ہیں پیر ٹھیک ہیں تو کون تھی نہیں رو کے دی اماں باغج بابا سٹ گئے میں رو دی پیامی رب جانے پکھی کہہ دے درد چروں دا بیٹھا کوئی پرندہ رو دے میرے متھے تے آ بیٹھے ان دی برک دی ہانڈی میرے اکھیں چ ڈٹھیے ان دی ہانڈ دا صدقہ میں کو اللہ اکھی دے دیتے اچھا بولو تو اما پتہ نہیں کوئی پکھی ہو جہاں آیا ہے علماء فرمین بال پکھیاں میں جو سیدی سنجانوں دی بعد جانوراں وچ سیدی سنجانوں دی جڑا رہبر ٹر ونجن سہی ٹر ونجن جانور گھا چھوڑن پرندے بولنا چھوڑن تو ٹریو بیلا سن تھی گئے اج کہیں رنگ بدلا گئن گر گئے بور بروٹے سک گئن ساوے سر گم لاگن رومن کٹیاں تھی کر کٹیاں دھنوال جو ہن ہاتھ چا گئن آزاد مجھیاں مرن تے آ گئن سہی جو جھوگ لڑا عیسائی سارے ٹر پہ مئی دساؤ کیڑا باغے کتھو پکھی ہیں ایویں لوگ ٹردے باغے چاول جھاڑ اڑدی پئیے باندھی پئیے پکھیاں کو ڈٹھے نے جو کڈو اڑدے آن وسطی تو بہر ونن چوک دے اندر سانگ تے سارے میرے پیر دا سوارے پرندے اون سانگ دا طواف کر کے قرآن دے ودن آکو 85 بندے نے امام دا جنت دیدار کیتے سونے نبی دا کلمہ چپڑے ولا 27 محرم دی جہان گزر گئی ہے جنہ ایک قافلہ مسلمان تھی گئے ولا قافلہ ٹر بھی آئے آکو عیسائیاں دا قافلہ جنہ مسلمان تھی کہ گھراں دو بن گئے میرے پیر حسین دا سر مبارک ولا سفر پیا کریں نے جنہ شام دا ملک آیا ہے اون تو پہلے ایک چوک دے اندر ایک شخص نے دیدار کی دے امام سجاد کو ڈٹھے جو پیرنج کرییں پیرہ میں جلان ہتھے جی کرییں ہاتھ چمکیا دے کئی مجبور یہی کہہ دیا تے پاتی ہاتھ دے وچ زنجیر ودی تو یاسین مزمل دی گدی نال اپنے تفسیر ودی بیا سر سوارے ساگ اتے روندا اکھ تو رات دے نیر ودی میں کو پتر رسول دا دسدا ہے منی خالق دی تقدیر مسلمانوں مظفرگڑھ دی نگری چراون والوں میں تو کو داخلہ شام پہ سنوے نا جو میرے پیر سجاد دا داخلہ کیویں تھا پیرہ میں جلال ہاتھ میں ہاتھ کڑیاں بیمار سید اتنا سفر طویل کیتے کوفے تو لے کے یزید دربار تک 900 میل بیمار سجاد نے سفر کیتے آنکھوں ننگی پیٹھائی اٹھ دی جنا پلان کہنا سجاد کو ظالمہ نے اٹھ دی گمہات نہ زنجیرہ نہ بد دیتا ہے جتھا نماز ٹائم آویا وقفہ کرے نے سید تلے لاندا آج نماز ٹائم صحیح تیاری پہ کرے نے ایک بڑھڑا رو کے آدھے کئی مجبوری ای کہہ دیا تے پاتی ہاتھ دے وچ
زنجیر ودی توہا یاسین مزمل دی گدی نال اپنے تفسیر ودی بیا سر سوارے ساگ اتے روندا اکھ تو رات دے نیر ودی میں کو پتر رسول دا دسدا ہے منی خالق دی تقدیر نعرہ تکبیر نعرہ رسالت آکو بابا حسین نعرہ حیدری عظمت حسین امام علی مقام سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک جنا یزیدی دربار پیش کیتا گیا انہوں نے علماء کرام فرمین 80 مرتبہ میرے مرشد حسین نے قرآن دا ختم کر گیا ایڈو پیشی دی نماز دا ٹائم تے مؤذن اذان دیتی امام سجاد فرمائے مؤذن ٹھہر ون جلا مؤذن ٹھہر گئے صحیح مخاطب تین فرمائے یزید دیکھ اے اذان تیرے نانے دا نہ ہے یا میرے نانے دا نہ ہے دربار ہل چل مچ گئی اذان مکمل تھئی جنا نماز صحیح پڑھیے ولا خطبہ دیتے نے ایک یزیدی بیمان یزید دا چمچا قریب ہے وہ سپاہیہ دے سجاد تو این جاتے کہہ دیئے آج اتنے طویل خطبے نہ دے پیرے میں جھلانی نہیں ہاتھ میں کریاں نہیں امام جلال میں جائیں صحیح نے کلمہ پڑھ کے بھوکا جو دیتے زنجیر پرے ون پین جھلان ترٹ گئے میرے پیر ایویں نگاہ کی دیئے فرمایا میں کو ول ول کہہ دی نا ساڑ ظالم تیری قید تمہیں آزادہ تو پتر نمازی دا میں پاک رسول دیا امام سجاد فرمائے یزید نوکر آتا ہے میں کو سناتا نہیں میرے اندر زہرا پاک دے کھیر دی برکت میں علی دا پوترا میں آل رسولا میں کو ول ول کہہ دی نا سڑ ظالم تیری قید تمہیں آزادہ تو پتر عام نمازی دا میں پاک رسول دی یادا دے معاشر کو میرے نانے تو تے ودا منگسی جگ امدادا میرا پیو اسلام دا محسن تے دین دی میں بنیادا یزید پلید خبیث لانتی نے امام سجاد کو قید قراری تا کئی جارے آپ قید خانے چ رہن بلکہ کئی مہینے تک قید خانے چ رہن مسلمانوں داخلہ شام دی میں تو کوئی کرامت سناوا امام سجاد دی ادھی رات دا ٹائم تھے گھرنی دروازے تے آئیے امام فرمائے تے کو قہر ہوا ہے آدھی غریب نوازا میرا ایک بک یزیدی کو کے کھا گئن میں کو اپنے بک بے چنگے نہیں لگ دے مہربانی فرما میرا بچڑا ولوار ہے امام سجاد دی میں قید خانے دعا دے ہاتھ اٹھائن کم بے اذن اللہ فرمائے جتا ہڈیاں پیان اڈائیں بگ زندہ تھی گئے صحیح فرمائے ہرنی تو تا اپنے بچڑے گھن ون ساڑا مشن جانے تے بے نیادی رضا جانے ہرنی جنا اپنا بگ گھن کے ٹر پئیوں جنا پہرے دار دروگا کھڑا ہو مسلمان تھی گئے صحیح دے ہاتھ چمے سی کلمہ دوبارہ پڑھ کے مرید بن گیا ہے یہ گال یزید دربار پہنچیے جو سپاہی مرید تھی گئی امام سجاد این ظالم نے اون سپاہی کو قتل کر لیتے این یزید ظالم نے سپاہی کو قتل کرا کے لاش دروازے تے سٹا دی دیے آدھے سجاد جے بگ زندہ کر سکدے دے دا اپنے مرید کو کیویں زندہ کریں مسلمانوں عشاء دا ٹائم تھے کئی ون کے دسے دی گھر والی کو تیرا سر بڑا شہید تھی گئے سجادی غلامی وچ کوئی سزا ملیے یتیمہ کو نہ لا کے میں ٹر دی قید خانے دے بوئے تے آئیے آدھی امام سجاد گناہ نے دواستا ہے میرے بچے یتیم تھی گئے تو ہرنی آوی میں ہوا دی جائیا جے اکبک ملا دی تی میرا سر بڑا ولوارے امام سجادی میں دعا دے ہاتھ اٹھین فرمایا میں گھبرا کہنا ہون تک رب امتحان دیندہ ہے اسا منے دے آئے اور امید ہے میں دعائیں منگدا سا تے میرا رب اپنی رحمت دیندا امام سجاد زین العابدین میں دعا دے ہاتھ اٹھین میرا مولا جڑا دین دی خاطر میں کڑیاں پائیں صبر کیتے میں بیمار دی دعا منظور فرما یہ میرے مرید کو گھر بھیج رہے اجن سیدی دعا مکی کہنا سر اڑائے دھڑ نال لگ گیا ہے او نیگر شہید جڑا پہلے بھی زندہ دوبارہ زندگی گھیل کے جنا کھڑا تھے کلمہ پڑھ کے لوگوں کو سنے سی امام سجاد فرمائے لگا میں یزیدی دربار وچ تے مارا قتل کیتا سجاد بھیجے میں آیا کھڑائی اچھا کو نا سبحان اللہ
اللہ کریم نے امام زین العابدین امام سجاد رضی اللہ تعالیٰ عنہ کو اتنی عظمت عطا فرمائی. آپ دی زبان وچ برکت، آپ دے خلق وچ برکت، آپ دے پھوکے وچ برکت، صلوات رکھے نا شفا مل دیا. حتیٰ کہ سیدی دعا وچ برکت، جتھا سجاد قدم ٹکاویا میرا عقیدہ اون مٹی وچ برکت. جنہی کرامت کو ڈٹھے یزید دے دربار ہل چل مچ گئی. کئی مہینے دے بعد یزید نے آ کے سجاد کو رہا کرو مدینے بھیجو. نعمان بن بشیر قافلے دا سربراہ بن کے مدینے پیان ہے. اے اہل بیت حبدار میری پاک سین زینب رضی اللہ تعالیٰ عنہ فرمانی نعمان تو اہل بیت خادم ایویں کر موری اٹھ دی مہار پکڑ پہلے کربلا گھنجول. میں دیکھا میرے اکبر دی قبر کتھاں بنی، میں دیکھا میرے اصغر دی قبر کتھاں بنی، میں دیکھا ہن محمد دی قبر کتھاں بنی. امام سجاد دی پھپھی پاک فرمانی نعمان بن بشیر تے کو یزید مقرر کیتے تو سا کو پچاون پیا وینی میں سیدھی مدینے نہیں ویندی میں کو پہلے کربلا والے پاسے گھنجل. مسلمانوں اس داخلہ شام دے بعد واپسی پہ سنے نا رتی بدلیاں موسم والائی تے آئے وطن اوتے سردارے اٹھ پہنچ گئے جڑا کربل وچ اتو لہ پہ پردہ دارے لاگل قبر کو میری سین رونی اتے درد سنائے بہو سارے اٹھی ویر میڈا جول نال میڈے تیرا پچھ سیدھی بیمارے. مسلمانوں کئی ماں کو پتہ لگے جو تیرا پتر گھر آندا پہ ماں کیری خوش تھی سی. کئی بہن کو پتہ لگے جو عید جا رہے 5 سال بعد میرا ویر وطن آندا پہ بھینی تانگ رکھے نے چاچے دی بھتریجاں تانگ رکھے نے ماما آوے بڑے جاں تانگ رکھے نے. کیا حال ہو سی میری سین پاک سغرا دا جنا سجاد وطن آیا ہو سی. امام سجاد زین العابدین جنہ تیاری کر کے کربلا آئے اٹھ رکیں میری پاک سین زینب پاک ایک ایک قبر تے قرآن پڑھے. کئی ویلے بی بی سین اکبر پاک دی قبر تے قرآن پڑھ دی، کئی ویلے اصغر دی قبر تے قرآن پڑھ دی، کئی ویلے اپنے اون محمد دی قبر تے قرآن پڑھ دی. ایویں ایک ایک قبر تے میری سین قرآن پڑھے 3 جہر قیام کیتے. جنہ میری سین اپنے ویر حسین دی قبر تے آئیے اللہ گواہ ہے پتھر رو پے حسین کاکھ رو پے حسین آکو کربلا دا ذرہ ذرہ رو پیا سی. مسلمانوں محرم دی ڈاوے کوئی ایک قبر تے روے کوئی 2 قبر تے روے. اے او پاک سین زینب پاک جے 3 جہارے کربلا قیام کیتے میری سین کئی ویلے اکبر دی قبر تے روندی، کئی ویلے اون محمد دی قبر تے روندی، کئی ویلے غازی ویر دی قبر تے روندی. میری سین جنے 3 جہارے قرآن پڑھ کے روانہ تھئیے تے مدینے امام سجاد دا داخلہ تھے. اللہ گواہ ہے میری پاک سین اپنے گھر دے اندر تنہا اکھی وچ غشی پئی ہوئی ہے. ایک ہمسائیہ دیے میں گئی پاک سغرا کو ڈسن دی خاطر اٹھی بس کر بی بی رون دی بارو جنج اکبر دی آئی. آکو چا واہ واہ بارو اٹھ سیدا دے دیکھ کرائیں تے وانی دسیا ایک ہمسائی اٹھی بس کر بی بی رون دی بارو جنج اکبر دی آئی. تو بس کر سین سغرا رت ویر ملن دی آئی. بی بی پوچھیا کتھے ویر میڈا مئی در تیں ٹر دی آئی. مسلمانوں تو صدا محرم تک بیان سنے ہو سن میں تو واپسی دا بیان سنے دا بیان جنا میری پاک سین سیدہ طیبہ پاک سغرا رضی اللہ تعالیٰ عنہ سنے میرا سجاد آ گئے میرا اکبر آ گیا ہو سی. میری سین تطہیر دا کج کیتا ہے جنی چادر مبارک پئیے فرمایا مئی بہر اعلان کر دے پہلی دفعہ میں گھر تو بہران دی پئیاں مدینے دے لوگو پردہ کرو. جنا پردے دا اعلان تھی ہے میری پاک سین جنا گھر تو بہ رہی ہے. ایویں امام سجاد رات دے نیر وے دے کھڑے اکھاں وچوں خون دے آنسو پہ ڈھانے. میری سین ہولے ہولے ٹر دی گئی ہے اپنے ویر سجاد دے سینے تے ہاتھ ون رکھے داڑھی چم کے آ دیے میرا ویر دس میرا اکبر کیوں نہیں آیا، میرا اصغر کیوں نہیں آیا، میرا اول محمد کیوں نہیں آیا. میں اصغر کی تے پنگھوڑا بنایا ہویا ہے دسا میرا ویر کیوں نہیں آیا. میں کو بابے حسین کی تے ڈاڑی منہ جائیے دس میرا بابا کیوں نہیں آیا. جنا میری سین ایک ایک سجن دا پوچھے مدینے دا کندھا رو پئیے مدینے دی مٹی رو پئیے. امام سجاد نے اپنی پاک
मत्था चुमे फरमाया मेरी भेण सुगरा मैं दर्दां कुठिया हाँ मैं गुना रोआ तू ये हाल न पुछ मेरे कोल पुछ मैं करबला तू कूफे किवें गया कूफे तू शाम किवें गया मैं कैद च वक्त किवें निभाया है मेरे कोल पुछ मैं अकबर को तीर लगदा डिठे मासूम दे हलक दे तीर लगदा डिठे मेरे कोल पुछ मैं गाजी चाटे दे बाजू कलम थी ने डिठे न मेरी भेण सारा वक्त सबर नाल निभाया तू कामयाबी की ते दुआ चकर जो नाने मुहम्मद दा दीन बचाई बाबा हुसैन बाबा हुसैन बारू उठ सैदा दे देख कराई वंग दसिया एक हमसाई उठी बस कर बीबी रोवण दी बारू जंज अकबर दी आई तू बस कर सैन सुगरा रुत वीर मिलन दी आई बीबी पुछिया किथे वीर मेरा मई दर तई टुरदी आई सुभान अल्लाह बाबा हुसैन उच्चा करो सुभान सुभान मुसलमानों मुजफ्फरगढ़ दी नगरी च रावण वालो औलाद वाले बैठे हो भेणी भिरावां वाले बैठे हो जिथा भा बल्ले हुआ जा सड़े अली कहंदा एक पुत्र टुर वन्ने साल भर अखां विचों नीर नहीं रुकदे कहंदा बाबा मर वन्ने साल भर नीर नहीं रुकदे शहीद तो हमेशा शहीद जिंदा हैं पर वक्ती तौर हर कहीं को जुदाई दा सदमा जरूर आने जना सरदार मदीने दे मदीने आए सारा मदीना रुन्ने मदीने दे बच्चे रुन्ने आखो कोठे भरीड़ गए बंदे दे नाल बच्चे कोठे दी छत दे खड़े न जिड्डे भी निगाह करे न हर पशु हुसैन दे गम च नीर नजर दे आन मेरी सैन जना इमाम सज्जाद को मिल गिदा है दाढ़ी लांदी चुम गिदी है मेरी सैन अपनी पाक बुआ दे कोल गई है बुआ ज़ैनब पाक दस सही मेरा अकबर क्यों नहीं आया मुसलमानों भेणी को तांग होंदी वीर दे मिलन दी शादी दी पल्लू बदन दी तांग होंदी है क्योंकि सांगा भेण भिरावां वाला अते होंदे ही मुल भी महागा मां प्यो आवे बचड़े जावे ता बनदा है सांगा ही सांगे भेण भिरावां वाले विच कदी मौत न घटे भागा जै भेण दे सर दा वीर नहीं उदा मुश्किल थींदे लागा